اللہ اکبر. آؤ توجہ. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے سنیا اللہ دی ذات بھی درود پڑھ دیئے اور آسمانہ دے نوری ملائکہ بھی درود پڑھ دینے. اور توجہ کرے آجے غور کرے آجے کیسا ہے نیک عملی. اللہ اکبر. اور اگے اللہ رب العالمین فرما دینے یا ایوہ الذین آمنوا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. اللہ رب العالمین فرماتے نے او ایمان والیوں اے ایمان دا دعویٰ کرنے والیوں مومنوں اللہ اکبر پڑھو نا ذات میرے نبی پاک دی ذات درود صلو علیہ وسلموا تسلیما. ایمان والیوں اللہ دی ذات بھی درود پڑھ دیئے اللہ دے نوری ملائکہ فرشتے بھی درود پڑھ دینے. وہ لوگوں توجہ کرنا غور کر دے جانا. او ایمان والیو اللہ پاک نے سانو حکم دیتا وے جڑے ایماندار نے اصل مومن بندے نے اللہ تعالیٰ دے. اللہ اکبر. اللہ پاک نے انہاں نو آرڈر دیتا وے سونے ہاں اگر اللہ دے نبی دی ذات درود نہیں پڑھے گا اس قرآن دی آیت دا انکار کرے گا اللہ دے حکم دا منکر بن جائے گا. اللہ اکبر کبیرہ. اللہ دے قرآن دی آیت دی عمل کر دیا ہویا میرے نبی دی ذات درود پڑھیا کر کثرت نال ضرور پڑھیا کر. اللہ اکبر. اللہ دی قسم دنیا اندر بڑا فائدہ ہوئے گا آخرت اندر بھی بڑا فائدہ ہوئے گا. اللہ اکبر کبیرہ. آؤ توجہ کرنا غور کر دے جانا اے جی اللہ دے قرآن دی آیت دا فیصلہ وے. ان آؤ میرے نبی پاک علیہ السلام دیاں چاندہ حدیثہ مبارکہ میں تو صحابہ دے سامنے بیان کرا. اللہ اکبر. آؤ توجہ کرے آجے غور کرے آجے رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام فرماتے نے آؤ لوگوں توجہ کرتے جانا غور کرتے جانا. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے لوگوں توجہ کرنا اللہ دی قسم فائدہ کنا ہوئے گا درود پڑھنا. ادھر سونے ہاں جی میں دنیا دے معاملات اندر اسی ایسا جناب والا عمل کر دیا جن دے اندر سانو فائدہ ہوئے. اسی ایسی تجارت کر دیا جن دے اندر سانو فائدہ ہوئے. اسی ایسا کاروبار کرنے ہاں جن دے اندر سونے سانو فائدہ ہوئے. یہ تے دنیا دا اصول ہے یہ تے دنیا دا قانون ہے یہ تے عارضی زندگی واسطے فائدے والے کام کرنے ہاں لیکن یہ زندگی ختم ہونے والی ہے. ایک دن آئے گا سامان دی ڈور ٹوٹ جائے گی جڑی ہمیشہ رہنے والی زندگی ہے جن دے متعلق اللہ رب العالمین فرماتے نے والآخرۃ خیر و ابقا والآخرۃ خیر و ابقا. لوگوں آخرت دی زندگی بقا رہنے والی زندگی ہے. اس زندگی دے متعلق بھی سوچو نا اس زندگی بات بھی کچھ فائدے والے عمل کر لو نا اس زندگی بات بھی سونیا فائدے مند عمل کر لے. اللہ اکبر کبیرہ. آؤ توجہ کرنا حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ ایک دن چل دیا اللہ دے نبی دے کو لے آئے آ کر کے کہنے لگے اے اللہ دے نبی جی میرا دل کردہ ہے توجہ کرنا میرا دل کردہ ہے. جناب ابی بن کعب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اور جامعہ ترمذی اندر روایت موجود ہے. ادھر توجہ کری بڑا فائدہ ہوئے گا. صحابہ دا پیار ویخ صحابہ دی سوچ ویخ صحابہ دی فکر ویخ صحابہ دے خیال ویخ صحابہ دے تصورات ویخ. اللہ اکبر. ہے وہ بھی ساڑھے طرح انسان ہے. توجہ کرنا غور کرنا اگر تصورات دی دنیا اندر آ کے سوچے گا عمل کرے گا بڑا فائدہ ہوئے گا. سونے ہاں چل دیا پھر دیا جتھے بھی مصروف ہیں اپنے مربے دی اندر اپنے کاروبار اندر اپنی تجارت اندر اپنی دکان تے بیٹھائیں کار اندر بیٹھائیں سونے ہاں پامے لیٹے آئیں اس زبان دے انہا جملیاں نو پکا لے پڑھدا رہے اللہم صلی علی محمد و علی آل محمد کما صلی
صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اے جملے پکا لے اپنی زبان دے انہاں پکا لے تے لازم کر لے اپنے آپ دے انہاں پڑھدا رہے گا۔ ادھر ویکھنا پیارے ابی بن کعب دی محبت ویکھ، پیارے ابی بن کعب دا جناب والا پیار ویکھنا۔ فرمایا اللہ دے نبی جی میرا دل کردائی میں جناب والا اپنے وقت دے 4 حصے کیتے نے، اللہ اکبر کبیرہ، اپنے دن دے 4 حصے کیتے نے۔ اللہ دے نبی جی انہاں 4 حصیاں دے وچوں 3 حصے میں اللہ دی عبادت کراں گا، میں اللہ دے کولوں رج رج کے دعاواں کراں گا، اللہ اکبر، اور 1 حصہ تہاڈی ذات پاک دے درود پڑھاں گا۔ توجہ کرنا، فرمایا اللہ دے نبی جی میں درود پاک دی بڑی فضیلت سنی ہے، بڑا شان سنے ہیں، بڑا مقام سنے ہیں، تے میرا دل کردا ہے میں اپنے وقت دے اپنے ٹائم دے 4 حصیاں دے اندر تقسیم کیتا ہے، 3 حصے اللہ دی عبادت کراں گا، اللہ دے کولوں دعاواں کراں گا، اللہ اکبر ذکر و اذکار کراں گا، اور 1 حصہ تہاڈی ذات تے درود پڑھاں گا۔ توجہ، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماتے ہیں ما شئتا ما شئتا، اے ابی بن کعب جی میں تیری مرضی، اللہ اکبر کبیرہ۔ نال آقا فرماتے ہیں ان زدتا فہو خیر لکا، آقا فرماتے ہیں اے ابی بن کعب اگر اور زیادہ وقت درود پڑھے گا تیرے واسطے بہتر ہوئے گا، تیرے واسطے چنگا ہوئے گا، اللہ اکبر۔ تے پیارے ابی بن کعب فرماتے ہیں اللہ دے نبی جی ہن میں 2 حصے تہاڈی ذات پاک تے درود پڑھاں گا، ایویں لا لو سونیا 1 گھنٹے دے اندر 30 منٹ جناب والا 60 منٹ ہویا کردے نے۔ اللہ دے نبی جی پہلا سوال کیتا 15 منٹ درود پاک پڑھاں گا، پونا گھنٹہ اللہ دی عبادت کراں گا، اللہ دے کول دعاواں کراں گا۔ آقا فرماندے نے ان زدتا فہو خیر لکا، اے ابی بن کعب اگر اور زیادہ کر لیں تیرے واسطے بڑا بہتر ہوئے گا، تیرے واسطے بڑا چنگا ہوئے گا۔ فرمایا اللہ دے نبی جی 2 حصے یعنی ادھا گھنٹہ تہاڈے تے درود پاک پڑھاں گا، یعنی ادھا دن ادھا وقت تہاڈے تے درود پاک پڑھدا رہواں گا، اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں توجہ کریا جے، اللہ دی قسم درود پاک پڑھنا بڑا ہی فضیلت ہے، بڑی ہی شان ہے، بڑا ہی مقام ہے، ان دے اندر اللہ پاک نے فائدے بھی بڑے رکھے نے۔ جویں دنیا دے معاملات اندر اسی فائدے والا کام کردے ہاں، ایسی تجارت کرنے ہاں سانو فائدہ ہوئے، اللہ اکبر، نقصان نہ ہوئے، گھاٹا نہ ہوئے۔ ایویں سونے ہاں آخرت دی زندگی واسطے جڑی ہمیشہ تے بقا رہنے والی زندگی ہے، اس زندگی واسطے بھی کچھ فائدہ مند عمل کر لے، اللہ اکبر کبیرہ۔ انہاں ہتھاں دی کیتی ہوئی کمائی کل قیامت نو تیرے کم آئے گی، جیسا بیج بیجے گا ویسا قیامت نو کٹ لے گا، جیسا عمل کرے گا ویسا قیامت نو پر لے گا، اللہ اکبر کبیرہ۔ اے دنیا دی زندگی عارضی زندگی ہے، اے تے موکی جانی ہے، اے ختم ہوئی جانی ہے۔ سونیا جن نے 1 باری بھی درود نہیں پڑھیا زندگی اوندی بھی مک جانی ہے، جڑا ساری زندگی درود پڑھدا رہیا وے اے موت اونوں بھی ہونی ہے، جن نے کدے 1 نماز نہیں پڑھی موت اونوں بھی آئے گی، جڑا جناب والا 5 وقت دا نمازی ہے سونیا موت اونوں بھی آئے گی، اے موت ہونی ہے۔ اے دنیا دی زندگی آخر ختم ہو جائے گی، پاویں دکھاں دے اندر ختم ہو جائے، پاویں سکھاں دے اندر ختم ہو جائے، لیکن آخرت دی زندگی بقا رہنے والی زندگی ہے، جتھے موت نہیں آئے گی وہ زندگی ختم نہیں ہوئے گی۔ سونیا اس آخرت نو سوارن واسطے، اس ہمیشہ والی زندگی نو سوارن واسطے ایسے عمل کریا کر جڑے عمل صحابہ نے کیتے نے۔ پیارے ابی بن کعب رضی اللہ تعالی دینے اللہ دے نبی جی میں 2 حصے تہاڈی پاک ذات پاک تے درود پڑھاں گا۔ آقا فرماتے نے ان زدتا فہو خیر لکا، اے پیارے ابی بن کعب اگر اور زیادہ کر لیں بڑا فائدہ ہوئے گا، اللہ اکبر۔ آقا علیہ السلام فرماتے نے اگر اور وقت زیادہ تو زیادہ وقت میری ذات پاک تے درود پڑھے گا بڑا فائدہ ہوئے گا۔ تے پیارے ابی بن کعب فرماتے نے
اللہ دے نبی جی ہن میں ہر ویلے تہاڈی ذات درود پڑھدا رہواں گا چارے دے چارے حصے سارا دن تہاڈی ذات پاک دے درود ہی پڑھی جاواں گا اللہ اکبر تے پھر توجہ کرنی جدو پیارے ابی بن کعب نے گل کیتی نا اللہ دے نبی جی میں ہن ہر ویلے ہی درود پڑھاں گا تے میرے نبی نے کی جواب دیتا ہے توجہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام فرما دینے اے ابی بن کعب اگر ہر ویلے درود پڑھتا رہے گا پھر سن لے اذن تکفع ہمکا ویغفر لک ذنبکا اے ابی بن کعب سننا توجہ کرنا سنیا اے پیارا جواب ہے اللہ اکبر اے ابی بن کعب واسطے نہیں اے تیرے میرے واسطے بھی جواب ہے آج ہر بندہ پریشان نظر آندا ہے آج ہر بندہ دکھاں دا ماریا نظر آندا وے او دکھاں دے ماریا لوگ آگے اپنے دکھ نہ بیان کریا کر او مصیبتاں دے ماریا لوگ آگے اپنی مصیبتاں نہ رکھیا کر او پریشانیاں دا ماریا لوگ آگے اپنی پریشانیاں نہ رکھیا کر ادھر ویکھنا توجہ کرنا غور کر دے جانا آقا فرماتے نے اے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میری ذات پاک دے درود پڑھو گے اللہ پاک دنیا دے غم دے دکھ دے پریشانیاں تے مصیبتاں دے مشکلاں دا خاتمہ فرما دین گے اور دوسرا فائدہ کی ہوئے گا آقا فرما دینے اے پیارے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ درود پاک پڑھے گا دوسرا فائدہ اللہ پاک پچھلے زندگی دے سارے گناہ معاف فرما دین گے دنیا دے دکھ پریشانیاں مصیبتاں مشکلاں ختم ہو جان گیاں اللہ اکبر اور زندگی دے گناہ بھی معاف ہو جان گے میں نے 10 اور چاہنا اور کی چاہنا ہے اور کی بھالنا ہے اللہ اکبر یار گناہ بھی معاف ہو جان اللہ پاک اس زندگی دے اے دنیاوی زندگی دی گل پیا کرنا اللہ پاک تیری دنیا دی زندگی دے سارے دکھ پریشانیاں مصیبتاں مشکلاں دا خاتمہ کر دے لگے اللہ پاک تیری زندگی آرام تے سکون تے چین والی بنا دے لگے اللہ اکبر جدو دکھ مک گئے دکھ ختم ہو گئے پریشانیاں ختم ہو گئیاں اللہ اکبر تے پھر سونیا زندگی آرام والی راحت والی سکون والی بن جائے گی اللہ اکبر آؤ توجہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے اے ابی بن کعب دنیا دے غم ختم ہو جان گے اللہ اکبر کبیرہ اور قیامت والا دن ہوئے گا ادھر بیکھنا توجہ کرے آجے قیامت والا دن ہوئے گا اللہ اکبر ایتے دنیا در فیدے ہونگے دنیا دے دکھ ختم ہو جان گے دنیا دیا پریشانیاں ختم ہو جان گے اللہ اکبر سونے ہاں دوسرا پیدا اللہ گناہ بھی معاف کر دیں گے جدو گناہ ختم ہو گئے دن قیامت دا ہوئے گا اللہ پاک کل قیامت والے دن جدو کوئی کم نہیں آئے گا پرا چھڑ جان گے پہنا چھڑ جان گیاں والدین چھڑ جان گے بیٹے چھڑ جان گے بیٹیاں چھڑ جان گیاں اللہ دی قسمیں اپنے پرائے بن جان گے اے یار دشمن بن جان گے اے جناب والا اپنے پرائے بن جان گے سونے ہاں جدو رب نفسی دا عالم ہوئے گا ہر بندے نو اپو اپنی پئی ہوئے گی قیامت والے دن اے درود پڑھن دا پیدا ہوئے گا اللہ پاک دنو محمد پاک دی صفات نصیب کر کے جنت دا داخلہ تا فرمان گے میرے نبی دی شفاعت مل جائے گی سونا نبی تیری سفارش کرے گا کل قیامت والے دن اللہ دے دربار اندر میرا نبی آئے گا اللہ اکبر تیری سفارش کر کے جہنم تو بچا کے جنت دا داخلہ لے کے دے گا اور کی چاہیے ہے ہر بندے چاہتا جنت مل جائے تے سونیا ہر ویلی اپنی زبان دے وچوں درود پاک پڑھدا رہے بجائے کہ کسی دیاں چگلیاں کریے کسی دی غیبت کریے کسی دا عیب تلاش کریے انہوں پوری برادری دے اندر ذلیل کریے اس دے بجائے درود پڑھیا کر اللہ اکبر توجہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم
آؤ توجہ کرے آجے غور کرے آجے سونیا آمینہ دلال علیہ السلام فرما دینے اللہ اکبر کبیرہ سونیا جڑا بندہ درود پاک پڑھ دائے اللہ پاک انہوں آسمانہ تو سلام بیج دینے اللہ اکبر اس بندے دی کن نشان دے کننا مقام ہے جنہوں آسمانہ دے بیٹھ کے ساری کائنات دا خالق تے مالک سلام پیا کر داوے اللہ اکبر کبیرہ آج دنیا والے سانو سلام کرن تے بڑا دل خوش ہونداوے اللہ اکبر سونیا اس بندے دی شان دے کے آ کہنے ان دے مقام دے کے آ کہنے جنہوں آسمانہ دا رب بھی سلام کر داوے اللہ اکبر توجہ کرنا پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے بیان کر دینے ایک دن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنے گھر اندروں نکلے نے تے میں بھی اللہ دے نبی دے پیچھے نکلیا ماں اللہ اکبر اللہ دے نبی اگے اگے جا رہے نے میں پیچھے پیچھے چلدا جا رہے ہیں ماں اللہ دے نبی چل دے ایک باغ اندر داخل ہو گئے اللہ اکبر کبیرہ کھجوران دے باغ اندر داخل ہوئے نا پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے اللہ دے نبی سجدہ ریز ہو جاندے نے سجدے اندر بہ جاندے نے اللہ اکبر کبیرہ فرما دینے اللہ دے نبی نے اینا لمبا سجدہ کیتا فرما دینے کہ میں بڑا پریشان ہویا میرے دل اندر خیال آیا کہ دے جبریل اللہ اکبر اللہ تعالیٰ نے اللہ دے اپنے نبی دی روح نہ قبض کر لی ہوئے اللہ اکبر کبیرہ یعنی اتنا لمبا سجدہ کی داوے آج کوئی سجدے پہ جائے 5-10 منٹ سجدی اندروں نہ اٹھے دی اسی سمجھ دیا جی میں پتہ نہیں بہت ہو گیا اسی طرح پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کو فرما دینے اللہ دے نبی نے اتنا لمبا سجدہ کیتا وے سونیا اتنا لمبا سجدہ کیتا فرما دینے کہ میرے دل اندر خیال آیا کہ اللہ دے نبی دی روح نہ قبض ہو گئی ہوئے اللہ اکبر کبیرہ فرمایا کہ میرے بیدیاں اچانک اللہ دے نبی نے سجدے دے اندر سر اٹھایا وے فرمایا عبد الرحمن خیرے بڑا پریشان نظر آندا وے فرمایا اللہ دے نبی جی تسی اتنا لمبا سجدہ کیتا ہے میں سمجھا کہ پتہ نہیں اللہ دے نبی دنیا تو وفات پا گئے نے روح قبض ہو گئی ہے آقا فرما دینے اے عبد الرحمن بن عوف میرے کولے جبریل امین آئے نے اللہ اکبر کبیرہ آقا کہ انہوں نے خوشخبری سنائی ہے کہ میں وہ خوشخبری سن کے اللہ دا شکر ادا کیتا وے شکرانے دا سجدہ کیتا وے اللہ اکبر کبیرہ فرمایا اللہ دے نبی جی خوشخبری کا دیئے مینوں میں دسونا آقا فرما دینے اے عبد الرحمن بن عوف اللہ رب العالمین فرما دینے اللہ دے نبی جی جیڑا بندہ تواڈی ذات پاک دے ایک مرتبہ درود پڑھے گا زیادہ نہیں ادھر ویکھنا ایک مرتبہ درود پڑھے گا اللہ اکبر کبیرہ اللہ رب العالمین فرما دینے میں رب آسمانہ تو دے تے سلام بھیجاں گا آسمانہ تو اللہ تعالیٰ دے واسطے سلام پیش کر لگے اللہ اکبر درود ایک مرتبہ پڑھے گا اللہ رب العالمین آسمانہ تو تیرے تے 10 رحمتہ دا نزول فرما دینگے اللہ اکبر اتنا فائدہ ہے آؤ توجہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ لوگو توجہ کرے آجے غور کرے آجے آمینہ دلال علیہ السلام فرما دینے جیڑا بندہ اللہ دے نبی دی ذات درود پڑھ داوے فیدہ کی ہوئے گا اللہ اکبر کبیرہ توجہ کرنا غور کر دے جانا حضرت اللہ اکبر عامر بن ربیہ رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے سنن ابن ماجہ اندر روایت موجود ہے اللہ اکبر آقا فرماتے نے ما من عبد یصلی علیہ الا صلت علیہ الملائکہ ما دام یصلی علیہ فلیکل العبد من ذالک اولی کثیر آقا علیہ السلام فرماتے نے او کائنات والیو جیڑا بندہ میری ذات پاک دے درود پڑھ دائے جنی دیر تک او بندہ میری ذات درود پڑھدا رہے گا آسمانہ دے نوری ملائکہ ان دے بہت بخش دیاں دعاواں کر دے رہن گے جنہوں فرشتیاں دیاں دعاواں مل جائے انہوں اور کی چاہیے دے
آسمانہ دے نوری ملائکہ ہوندے دے اللہ اکبر ان دے واسطے بخشش دیاں دعاواں کر دے رہن گے آسمانہ دے نوری ملائکہ ہوندے دے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندیاں دعاواں کر دے رہن گے اللہ اکبر آؤ ہون تیری مرضی پامیں فرشتیاں دے دعاواں تھوڑیاں لے لے پامیں زیادہ لے لے جنی دیر تک تو درود پڑے گا انہی دیر تک اللہ دے نوری ملائکہ تیرے دے اللہ اکبر تیرے واسطے آئے بخشش دیاں دعاواں کرن گے آؤ توجہ تیسری حدیث تجبہ رحمت کائلہ جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ لوگوں توجہ کرے آجے قرابت رسول صلی اللہ علیہ وسلم پانے والا عمل یعنی اللہ دے نبی دا قرب پانے والا عمل اللہ دے نبی دا ساتھ ہونے والا عمل کیڑا عمل جیڑا عمل کریے اللہ دے نبی دا قرب مل جائے کیڑا عمل جیڑا عمل کریے اللہ دی جنت میں ملے تے جنت اندر اللہ دے نبی دا ساتھ میں مل جائے اللہ اکبر سونے ہاں کیڑا عمل جیڑا عمل کریے اللہ پاک قبر دی عذاب تو بھی بچا لین کیڑا عمل جیڑا عمل کریے اللہ پاک جہنم دی عذاب تو بھی بچا لین ایسا عمل اللہ اکبر کبیرہ آؤ توجہ کرنا غور کر دے جانا پیارے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے بیان کر دینے لوگوں توجہ کرنا اول الناس بیوم القیامہ اکثرہم علیہ صلاۃ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کل قیامت والا دن ہوئے گا کل قیامت والا دن ہوئے گا آقا علیہ السلام فرما دینے لوگاں دے وچوں سب تو زیادہ جڑا بندہ میرے قریب ہوئے گا وہ بندہ میری ذات درود پڑھنے والا ہوئے گا وہ بندہ میری ذات درود پڑھنے والا ہوئے گا جلا بندہ میرے قریب ہوئے گا تے جنہوں اللہ دے نبی دا قرب مل گیا کل قیامت والے دن ساری دنیا وچوں اور کی چاہیے اللہ اکبر سارے نبیان دے سردار دا ساتھ مل گیا توجہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آؤ لوگوں توجہ کرے آجے غور کر دے جائے آجے آمینہ دلال علیہ السلام دیا احادیث مبارکہ دے غور کرنا اللہ اکبر کبیرہ سونیا اللہ اکبر جیڑا بندہ میری نبی دی ذات درود نہیں پڑھدا نقصان بھی بڑا ہوئے گا اللہ اکبر گھاٹا بھی بڑا ہوئے گا آؤ توجہ کرنا دو حدیثاں بیان کر کے دیوات ختم کریے آمینہ دلال علیہ السلام فرما دینے لوگوں جیڑا بندہ میری ذات پاک دے میرا نام سن کے درود نہیں پڑھدا میری امت دا سب تو وڈا بخیل تے کنجوس بندہ ہے سب تو وڈا بخیل بندہ ہے جیڑا بندہ میری ذات درود نہیں پڑھدا نام سن کے اللہ اکبر اور ایسا بد بخت بد نصیب تے گندہ بندہ ہے جن دے واسطے اللہ دے نوری ملائکہ دا سردار جناب جبریل امین علیہ السلام بھی بد دعاواں پہ کر دینے اللہ دا نبی بھی بد دعاواں کردہ ہے اللہ اکبر جنہوں فرشتیاں دی بد دعا ملی اللہ دے نبی دی بد دعا ملی اللہ دی قسم میرا دے ایمان ہے وہ بندہ دنیا اندر بھی ذلیل ہوئے گا وہ بندہ آخرت اندر بھی ذلیل ہوئے گا اللہ اکبر انہوں قبر چ بھی مارا پہن گیا انہوں حشر چ بھی مارا پہن گیا جڑا بندہ اللہ دے نبی دا نام سن کے درود نہیں پڑھے گا اتنا نقصان ہوئے گا آؤ دوسری حدیث رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام فرما دینے لوگوں جیڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھے گا اللہ اکبر کبیرہ جیڑا بندہ میرا نام سن کے درود پڑھنا بھول گیا اے میں سمجھو او بندہ اللہ دی جنت دا رستہ ہی بھول گیا جلا بندہ درود پڑھنا بھول گیا اے میں سمجھو او جنت والا رستہ بھول گیا اتنا نقصان ہے جلا جنت والا رستہ ہی بھول گیا میں نے 10 جنت کی میں جائے گا اللہ اکبر جنہوں جنت والا رستہ ہی نہ نصیب ہویا وہ جنت نہیں جا سکتا میرا ایمان ہے توجہ رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم. آؤ لوگو توجہ کرنا, جیڑا بندہ درود پاک پڑھنا بھول گیا اللہ دی قسم جنت والا رستہ بھول گیا وے. صحیح حدیث طیبہ وے, نہ ہوئی تے میں تیرا مجرم آج دنیا اندر بھی آخرت اندر بھی. اگر درود پاک نہ پڑھے تے سونیا تو آج دنیا اندر بھی مجرم ہے, کل قیامت نو بھی مجرم ہوئے گا تے بخیل تے کنجوس بندہ ہوئے گا. اللہ اکبر کبیرہ. آقا دی درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. آؤ آج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے. اپنا بلندی تے نصیب کریے. جنت نو جان لئی راواں مل گئیاں. جنت نو جان لئی راواں مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. مکے غم خوشیاں سارا مل گئیاں. کملی والا آیا تے بہاراں مل گئیاں. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم. آؤ توجہ کرے آج, غور کرے آج. آخری دو حدیثاں دے بعد ختم ہے. اللہ اکبر کبیرہ. آمینہ دلال علیہ السلام فرما دینے, جیڑا بندہ 10 مرتبہ صبح دی نماز تو بعد میری ذات درود پڑھے گا, زیادہ نہیں 10 واری سونیا, زیادہ تو زیادہ 5 منٹ لگ دینے, صرف 5 منٹ لگ دینے. اینا انگلاں تے گر کے درود پاک تو پڑھ لیں. 10 واری پڑھی اللہ اکبر تے فائدہ بڑا ہوئے گا. آقا فرما دینے, جیڑا بندہ 10 مرتبہ صبح میری ذات پاک دے درود پڑھے گا اور 10 مرتبہ مغرب دی نماز تو بعد میری ذات پاک دے درود پڑھے گا, اللہ اکبر, دن قیامت دا ہوئے گا. اللہ پاک اس بندے نو محمد شفاعت دا حقدار بنا دے گا. میرے نبی پاک دی شفاعت دا حقدار بن جائے گا, سفارش دا حقدار بن جائے گا. 10 مرتبہ روزانہ درود پاک پڑھنا تیرا کام میں. کل قیامت والے دن اللہ دی عدالت لگی ہوئے گی. سونیا رب دے دربار اندر میرا محمد تینوں رب کولو جنت لے کے دے گا, سفارش کر کے جنت مل جائے گی. اللہ اکبر. توجہ. آمینہ دلال علیہ السلام فرما دینے. آؤ لوگو توجہ کرنا, آخری حدیث تے بعد ختم ہے. آمینہ دلال علیہ السلام فرما دینے, مؤذن اذان کہیں دائیں تسی اذان سن دے ہو, جمیں جمیں مؤذن کہیں دا جا رہے آوے اومیں تسی کہیں دے جا رہے ہو. اللہ اکبر کبیرہ. حتیٰ کہ سونیا مؤذن نے اذان ختم کر دیتی وے. اللہ اکبر. اذان سنیے, آقا فرما دینے اذان تو بعد ثم صلو علیہ, ثم صلو علیہ. آقا فرما دینے اذان تو بعد سونیا میری ذات درود پڑھنا ہے. اللہ اکبر کبیرہ. اذان تو بعد میری ذات درود پڑھے گا. اذان سن کے اذان تو بعد دعا پڑھے گا, وسیلے دی دعا کرے گا. اللہ اکبر. اللہم رب هذه الدعوات التامہ والصلاة القائمة آت محمد للوسیلۃ والفضیلۃ وابعثہ مقاما محمودا الذی وعدتہ. اے دعا پڑھے گا. اللہ اکبر. تے درود پڑھے گا. کل قیامت والے دن سونیا فائدہ کی ہوئے گا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اللہ دے دربار اندر آن گے. سونیا اللہ دے دربار اندر جدو قیامت والا دن اللہ دی عدالت لگی ہوئے گی, سارے چھڑ جان گے, اپنے پرائے بن جان گے, یار منہ موڑ لین گے. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ. جدو پرا بھی چھڑ جان گے,
نفس و نفسی دا عالم ہوئے گا اللہ دے نبی سونے اللہ دے دربار دران گے تیری میری سفارش کر کے اللہ سونے اس بند نو معاف کر دے کیوں جی معاف کیوں کریے اللہ سونے تینوں پتا ہے دنیا دے اندر رہ کے اے میری ذات درود پڑھدا رہیا وے آج میں کی میں برداشت کراں میری ذات درود پڑھنے والا آج محمد دا امتی جہنم اندر جائے میں برداشت نہیں کردا اللہ سونے نو معاف کر دے سونے اللہ تعالیٰ اپنے نبی دی سفارش قبول کر کے تینو معاف کر کے تے سونے اپنی جنت دا داخلہ عطا فرمائے گا اللہ اکبر کبیرہ سونے جدو جنت مل جائے گی ہمیشہ والی زندگی مل جائے گی تے کیڑا نبی ہے جندہ نام بڑا سونا ہے اللہ اکبر آخری تے پیار دی بولی باواں تے بعد ختم کریے اللہ اکبر سونے نبی دا سونا نام مجید وچ دو میمہ اسی پڑھ دے درود و سلام مجید وچ دو میمہ سونے نبی دا سونا نام مجید وچ دو میمہ اسی پڑھ دے درود و سلام مجید وچ دو میمہ دائیاں حلیمہ کولے ساریاں آیاں دائیاں حلیمہ کولے ساریاں آیاں آگے ساریاں گلا سنایاں اسیگا او سنو بیکھنے آیاں اسیگا او سنو بیکھنے آیاں ہندہ ذکر جندہ صبح شام جند وچ دو میمہ اسی پڑھ دے درود و سلام جند وچ دو میمہ مکے وچوں سورج چمکدا آیا مکے وچوں سورج چمکدا آیا آگے سارے جگ نو جگایا شرک و بدعت نو جڑ تو مکایا شرک و بدعت نو جڑ تو مٹایا کیتا ذکر خدا سریام جند وچ دو میمہ اسی پڑھ دے درود و سلام جند وچ دو میمہ سارے نام نبی دے سونے ایک دوجے تو ود من مونے سارے حشر نو اس والیونے سارے حشر نو اس والیونے پینا پینا حوض کوثر دا اندے ہتھوں جام جند وچ دو میمہ اسی پڑھ دے درود و سلام جند وچ دو میمہ توجہ کرنا میرے نبی دا شان نوری خاکی کرن غلامی نوری اللہ دے نوری ملائکہ بھی میرے نبی دیا غلامیاں کر دینے توجہ نوری خاکی کرن غلامی آن ملائکہ دین سلامی پیار کرن انو خاص آمی ہوندہ سب تو ود مقام جند وچ دو میمہ اسی پڑھ دے درود و سلام جند وچ دو میمہ سونے نبی دا سونا نام جند وچ دو میمہ جڑا نام سن کے سی درود پڑھنا ہے آخرت سب آخرت رب سونے نو بنایا آخرت رب سونے نو بنایا نالے سیر فلک دکرایا سارے نبیاں تو اے ہوئی اخوایا سب پڑھ لو اس دا کلام جند وچ دو میمہ اسی پڑھ دے درود و سلام جند وچ دو میمہ توجہ جناب والا دعا کرن لگیا محبت نالامین کہہ دی ہر پاسے ہن کینا ہی کینا حسد بغض کینا جنہوں کہندے نے اللہ اکبر ہر پاسے ہن کینا ہی کینا چل رحمانی ایت ہن کی جینا چل ہن چلیے شہر مدینہ اللہ پاک سارے نو شہر مدینے لے جائے توجہ کرے آجے
ہر پاسے ہن کینا چل رحمانی ایتھے کی جینا چل ہن چلیے شہر مدینہ جتھے یار نبی دے تمام جندے وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جندے وچ دو میماں سونے نبی دا سونا نام جندے وچ دو میماں اللہ دی حضور دعا ہے اللہ پاک سانو اللہ دے نبی دی ذات کثرت دے نال ہر ویلے درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین